والصلاة والسلام على من لا نبي بعده أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. میرے پیر جئی جگ تے کوئی شان وکھا مینوں. تھوڑا جہا جی سامنے آؤ نا اس پاسے جڑے میرے بھائی باہر کھڑے نے بھی اندر آ جاؤ. اللہ تہاڈا بہنا آنا قبول فرمائے. میرے پیر جئی جگ تے کوئی شان وکھا مینوں جڑا بولے تے بن جائے جڑا بولے تے بن جائے قرآن وکھا مینوں. سبحان اللہ ہوندا ہے کہ نہیں تو سبحان اللہ سبحان جنوں نہیں نا سبحان اللہ کہنا ہوندا ایک دفعہ میں کہنا میرے پیچھے کہو تانوں انشاءاللہ یاد ہو جائے گا. سبحان اللہ یاد ہو گیا کہ نہیں ہن بھولنا نہیں انشاءاللہ. میرے پیر جئی جگ تے کوئی شان وکھا مینوں جڑا بولے تے بن جائے جڑا بولے تے بن جائے قرآن وکھا مینوں. میرے پیر جئی جگ تے کوئی شان وکھا مینوں. اچھی ذات نبی دیئے سچی بات نبی دیئے. رمضان دا مہینہ ہوئے آخری اشرا ہوئے 27ویں تاک رات ہوئے تے مومن مسجد دے وچ بیٹھے ہون تے زبان تے اللہ دی تسبیح دا کلمہ ہوئے تے رحمتاں دور تے نہیں نہ رہنیاں. محبت نال پڑھو سبحان اللہ. اچھی ذات توجہ بس بیٹا ادھر تیار میرے. اچھی ذات نبی دیئے سچی بات نبی دیئے جدی شان بیان کرے رحمان وکھا مینوں. میرے پیر جئی جگ تے کوئی شان وکھا مینوں. اور میرے پیر جئی جگ تے کوئی شان وکھا مینوں. جنہ کو دل لاؤ گے نا انہاں کو سینہ ٹھر جائے گا. انگلی انگلی میرے پیر دیئے انگلی میرے پیر دیئے پئی چن نو چیر دیئے. انگلی میرے پیر دیئے پئی چن نو چیر دیئے. جدا تھک بھی شفا ہووے جدا لب بھی شفا ہووے او زبان وکھا مینوں
میرے پیر جائی جگے تے کوئی شان وکھا مینو. اور جنوں نبی پاک علیہ السلام دے گھر والیاں نال اہل بیت نال اور صحابہ کرام نال پیار. توجہ کریا جی سونے نبی دا گھر بار بھی پاکیزہ گھر بار بھی پاکیزہ او دے یار بھی پاکیزہ گھر بار بھی پاکیزہ او دے یار بھی پاکیزہ. ابو بکر عمر حیدر عثمان وکھا مینو میرے پیر جائی جگے تے کوئی شان وکھا مینو. عزیزان گرامی بڑی مبارک عظمت والی شان والی اے رات ہے جس رات دے اندر اللہ کریم نے سانو اپنے گھر دے اندر جمع ہونا نصیب فرمایا. بڑا دل خوش ہویا ہے ماشاءاللہ. اس بستی دی آبادی دی اندر اس کالونی دی اندر اے چند مرلیاں دی جگہ جنہوں اللہ نے روئے زمین دی بہترین جگہ ہون دا شرف عطا فرمایا ہے کیونکہ حضور فرمانے نے مسجد زمین دی سب تو اعلیٰ جگہ اور بازار زمین دی سب تو بری جگہ ہے. اور میرے آقا فرمانے نے لوگو جنت دیاں باغاں وچ جایا کرو تے جنت دے پھل کھایا کرو. جنت دیاں باغاں وچ جایا کرو اور جنت دے پھل. یا رسول اللہ یہ جنت دے باغ کیڑے نے اور جنت دے پھل کیڑے نے؟ فرمایا اے جڑیاں مسجداں نے نا مسجداں اے جنت دے باغ نے. اور مسجد وچ بیٹھ کے اپنی زبان تو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ تہاڈا کوئی پروگرام ہے بھی کہ نہیں؟ لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ. اللہ دی تسبیح دے تحمید دے تمجید دے تکبیر دے تحلیل دے کلمات. فرمایا مسجد دی اندر بیٹھ کے ایک کلمات اپنی زبان تو ادا کرنا. میرے آقا فرماندے نے اس طرح جویں تسی جنت دے باغ دے وچ داخل ہو کے جنت دے پھل توڑ توڑ کے کھا رہے ہو. اسی کتنے بیٹھے ہیں؟ جنت دے باغ. اکھ دستی ہے مسجد مدینے دے تاجدار دی زبان دستی ہے جنت دا باغ ہے. ہن دسو آقا دی زبان تے یقین کر کے اسی کتنے بیٹھے ہیں؟ جنت دے باغ وچ. ہن کہو سبحان اللہ. کوئی منہ میٹھا ہویا کہ نہیں؟ ہونا چاہیے. میرے آقا فرماندے نے مسجد وچ بیٹھ کے سبحان اللہ کہنا اس طرح جویں جنت دا میوہ منہ وچ پا لیا ہے. سبحان اللہ سبحان اللہ کہو سبحان اللہ. کی گل کو پریشان جے لگ دے ہو چپ چپ ہو یار. کو جنت دے میوے مک چلے کو گھٹ چلے جنت دے پھل ختم نہیں ہون لگے تے تسی چپ کیوں جے؟ پڑھی جاؤ سبحان اللہ. حضرات اس رات دی عظمت فضیلت اور شان میرے آقا نے بھی بیان فرمائی اور خالق کائنات نے قرآن نے بھی بیان فرمایا. رمضان دے آخری عشرے دیاں تاک راتاں دے وچوں ایک رات جدی عبادت جس رات دا قیام جس رات دے رکوع تے سجدے جس رات دا ذکر و فکر جس رات دی عبادت و ریاضت جس رات دی قرآن دی تلاوت ایک رات دی عبادت اللہ انو قبول کر لوے تے 1000 مہینے دی عبادت نالوں اللہ زیادہ اجر عطا کر دے. 1000 مہینے نالوں اس رات دی فضیلت زیادہ. یہ تقریباً 80 سالاں تو بھی زیادہ دن بن دے نے. 80 سال ایک بندہ عبادت کرے تے ایک بندہ لیلۃ القدر دی عبادت کرے. میرے آقا فرماندے نے ایک رات پھر بھی اعلیٰ ہے. ایک رات دی عبادت پھر بھی افضل. اور پتہ کیوں؟ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر انا انزلناہ فی لیلۃ القدر.
असा इस कदर वाली रात कुरान पाक नाज़िल कर दिता है। हज़रात हुण जे दिल लगाओ तवज्जो, मुख्तसर जी मेरी तुहाडी मुलाकात अल्लाह पाक की तरफों जितना वक्त मुयस्सर मोहब्बत का पैगाम पहुँचाना चाहना, दिल लगा के समाज फरमाइए। फरमाया इस रात के अंदर असा कुरान पाक नू नाज़िल कीता है। कुरान दे नुज़ूल दी वजह तो इस रात दियां शाना पता ने की। वमा अदराका मा लैलतुल कदर, तुहानू की पता कदर वाली रात की है, लैलतुल कदर की है। लैलतुल कदरी खैरुन मिन अल्फि शहर। इस एक रात दी अजमत, एक रात दी इबादत का अजरो सवाब 1000 महीने दी इबादत तो भी ज्यादा है। हज़रात इस रात नू शाना मिलियां कुरान उतरम दी वजह तो। और रमजान जड़ा सारे महीनों दा सरदार महीना है। अल्लाह सोने रमजान नू शाना क्यों मिलियां, रमजान नू बरकतां क्यों मिलियां, रमजान नू अजमतां क्यों मिलियां। फरमाया शाहरु रमजान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरान। फरमाया इस महीने नू शाना मिलियां कुरान दे नाज़िल होने दी वजह तो। हज़रात पता की लगया कुरान जेड़े महीने विच आया वो महीना सारे महीनों नालों आला। कुरान जड़ी रात विच आया वो रात सारियां रातां नालों आला। कुरान जड़ी हस्ती उत्ते आया वो हस्ती पूरी कायनात दियां हस्तियां नालों आला। कौन? मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद। ठंड पा दो दरूदे पाक दी छाल आ जाए। मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। पुत्र बह जाओ इत्थे आगा हो जाओ। हाँ पुत्र तुसी अंदर बह जाओ, अंदर शाबाश, शोर नहीं करना। हज़रात दिल लगाओ तवज्जो दे नाल, मेरी सरकार दा नाम आए हर मोमिन दा चेहरा तरोताजा हो जाना चाहिए, हर दिमाग मुअत्तर हो जाए, हर सीना मुनव्वर हो जाए और हर जुबान ते दुरूद पाक आ जाए। मोहम्मद पढ़ो ना सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मेरे बुजुर्गां ने नबी पाक अलैहिस्सलाम दा नाम लेना झूम जाना, मोहब्बत दे मोतियां दी लड़ी परोनी। ओ नाम ही ऐसा है, ओ वा हामिदुन व मुहम्मदुन, ओ वा माजिदुन व मुमज्जदुन, ओ वा मुर्शिदु, ओ वा अरशदु, ओ वा अमजदु, ओ वा अहमदु, ओ वा अफसहु बेमकालिही। कमली वाले दे बोल, ओ वा अफसहु बेमकालिही, ओ वा अकमलु बेनवालिही, ओ वा आज़मु बेजलालिही, ओ वा अफ़क़दु बेमिसालिही, ओ वा अफ़क़दु बेमिसालिही। वो कसीम भी वो जसीम भी, तवज्जो मेरे वाल दिल लगाओ, कोई जुमला ज़ाया ना कर देना। वो कसीम भी वो जसीम भी, वो नसीम भी वो वसीम भी, वो खलील भी वो कलीम भी, वो रऊफ भी वो रहीम भी, वो बशीर भी वो नज़ीर भी, वो आप अपनी नज़ीर भी, वो ज़मीं पे शाह अमीर भी, वो फलक पे अर्श मसीर भी। उन्हें खुद बुला के खुदा मिला, उन्हें खुद बुला के कदी जुमला दिल दे अंदर उतर जाए, सीना ठर जाए। उन्हें खुद बुला के खुदा मिला, उन्हें खुद बुला के खुदा मिला। उन्हें मर्तबा ये बड़ा मिला, उन्हें क्या दिया उन्हें क्या मिला, जो दिया दिया जो मिला मिला। सल्लू अलैहि व आलिही। दिल लगा के दरूदे पाक मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान उतारे। आओ मेरे पाक पैगंबर दियां शाना पूरी कायनात तो आला सारे नबियां दा सरदार बना दिता। कुरान जिन्ना बस्तियां विच आया, मक्का ते मक्का और मदीना, कुरान जिन्ना बस्तियां ते आया वो बस्तियां कायनात दियां बस्तियां नालों आला। कुरान जड़ी उम्मत उत्ते आया वो उम्मत सारियां उम्मतां नालों आला। कुरान जड़ी हस्ती उत्ते आया वो हस्ती सारियां हस्तियां नालों आला। कुरान जेड़े महीने विच आया वो सारे महीनियां तो आला। कुरान जड़ी रात विच आया वो रात सारियां रातां नालों आला।
حضرات یہ شانہ قرآن دی وجہ ہن اے گل سنان واسطے نا میں تواڈے کول آیا یہ شانہ قرآن دی وجہ تو یہ عظمت قرآن دی وجہ تو یہ برکتاں اے رحمتاں قرآن دی وجہ تو حضرات قرآن جتھے آ گیا قرآن جتھے آ گیا ذرا غور کریا جے جڑی زمین دے اوتے قرآن پاک نافذ کر دیتا جائے او زمین اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کٹ دیندی ہے جس زمین اوتے قرآن ہوئے نا او پہاڑ کھود دینے سونا نکل آوندا ہے زمین کھود دینے تے زمین وچوں کی نکلدا ہے تیل نکل آوندا ہے پہاڑاں وچوں سونا نکل آوندا ہے حضرات جتھے قرآن اوتھے آسمان تو بھی برکتاں زمین دے وچوں بھی خزانے جنہاں قرآن چھڈ دیتا ہے اور روندے نے پے اللہ جاندا ہے اسی زمین کھوددے ہاں تھلوں سپ نکل آਉਂدا ہے اے تے قرآن دے نال جڑن دے نتیجے جڑا جڑ گیا آگیا جڑا قرآن دینا جڑ گیا وہ عظمتاں برکتاں پاک اور جنہیں قرآن نو چھڑ دیتا قرآن کہہ رہے ہیں مالک کائنات فرما رہے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جنہیں قرآن چھڑ دیتا اور قرآن حفاظ میرے سامنے بیٹھے نے ماشاءاللہ جنہیں قرآن چھڑ دیتا ذکر دا ایک معنی قرآن اللہ پاک دی تعلیم اور ذکر دا دوسرا معنی نماز ذکر نماز بھی ہے ذکر قرآن بھی ہے فرمایا جنہیں ذکر چھڑ دیتا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا جنہیں ذکر چھڑ دیتا جنہیں قرآن چھڑ دیتا اللہ کہنے نے اسی او دی روزی تنگ کر دیاں گے لو جنہیں قرآن چھڑ دیتا اسی او دی روزی تنگ ہو جائے گی خدا رزق تنگ کر دیتا جائے گا مالک کائنات فرما رہے فَإِنَّ لَهُ معیشتاً ضنکا اسی او دی معیشت تنگ کر دیاں گے اور تے دنیا دے اندر صدا فرمایا جنہیں قرآن چھڑ دیتا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اسی کل قیامت نو اونو انا کر کے اٹھاواں گے انیا کر کے اٹھاواں گے اکھاں دا نور کھولواں گے جنہیں قرآن چھڑ دیتا دنیا دے اندر بھی ذلیل جنہیں قرآن چھڑ دیتا آخرت دے اندر بھی ذلیل اور جنہ قرآن اپنا لیا جنہ قرآن سینے لگا سینے لان دا مانا ہے نہیں چمی جاؤ اکھانا لائی جاؤ سیر اتے رکھی جاؤ بیٹی رخصت کرن لگے ہاں بیٹی دے سیر اتے قرآن دا سایا کر دے اندر تعویز دے طور تے قرآن دی آیتاں لٹکا دے پانی دے اندر کھول کے قرآن دی آیتاں پی چھڑو غلاف چڑھا کے الماریاں دے اتے نا قرآن سینے لگان دا ایمانہ نہیں قرآن اپنان دا ایمانہ نہیں قرآن اپنان دا ایمان ہے صبح و شام تلاوت بھی کیتی جائے انہوں سمجھیا بھی جائے اور اے دے اتے عمل بھی کیتا جائے اے ہے تعلق قرآن ورنہ بیکو نا اللہ کہہ رہے ہیں قرآن شفائے قرآن کی یہ بولو قرآن شفائے کسی ڈاکٹر کو دوائی لے آؤ حکیمہ کو لو ہومیو والے کو دوائی لے کے آؤ ڈاکٹر صاحب کہیں میں تانوں 5 دنوں دی 7 دنوں دی دوائی دے دیتی ہے تسی دوائی لے کے گھر آؤ تسی کہو اے ہن دوائی اے شاپ جڑا دوائی والا ہے اینوں گنڈ مار کے دھاگا بن کے میں دوائی گلے چ لٹکا لواں اے دوائی میں بازو نہ لٹکا لواں اے دوائی میں پیٹ نہ لٹکا لواں اے دوائی میں جناب اپنی دیوار دے اوتے لٹکا دیاں ایمان نال دسو آرام آئے گا شفا ملے گی اللہ کہنے نے قرآن شفا ہے اے شفا گلے چے لٹکان نہ نہیں لبنی اے شفا بازو نہ بنیا نہیں لبنی اے شفا پیٹ نہ بنیا نہیں لبنی اے شفا پڑھیا لبے گی تلاوت کریا لبے گی اور دنے راتی قرآن دے نال محبت کریا لبے گی پڑھیے سمجھیے عمل کیجئے اللہ نے دوا نہیں آکھیا قرآن نو دوا نہیں آکھیا دوائی لے آؤ ڈاکٹر کہندا ہے 7 دنوں دی دوائی لے جاؤ کھاؤ فرق پیا تے ٹھیک ہے جے فرق نہ پیا دوبارہ آ جاؤ دوائی بدل دیاں گے بولو نسخہ بدل دیاں گے
حضرات یہ دوائی فرق پیا ٹھیک ہے نہ فرق پیا آ جانا دوائی بدل دیاں گے اللہ نے اس تو قرآن نو دوا نہیں آکھیا بھئی اے چند صورتاں نے پڑھو جے شفا مل گئی ٹھیک ہے نہیں تے آ جائیو دوائی بدل دیاں گے اللہ نے دوا تے آکھیا ہی نہیں قرآن نو سدھا شفا ہی کیا چھڑے آئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا قرآن شفائے لوگو قرآن رحمتیں اور من لو شفا جے یقین کر لو شفا جے اللہ دی عزت دی قسم شفا ہے میرے دادا جان رحمت اللہ علیہ 65 سال اللہ دے دین دی تبلیغ کی تھی اس تو پہلو دین پڑھیا پھر 65 سال لوگاں نو دین سنایا 88 سال دی عمر پا کے فوت ہوئے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دنیا شیخ القرآن دے نام تو جان دی تے فرمایا کر دے سن میری تے قرآن دی یاری ہے 70 سال دی میں قرآن دے نال 70 سال کڈے نے میں قرآن نال 70 سال دا عرصہ گزارے ہے تے میں 70 سالہ یاری دا نتیجہ پتہ کی کڈے فرماندے نے قرآن بھوک بھی مکا دیندا جے تے قرآن دکھ بھی مکا دیندا جے جملہ یاد رہ سکتے ایڈا اوکھا جملہ تے نہیں قاری وقاص رومانی صاحب دے ماشاءاللہ مقتدی ہو تے جملہ بلا دے ہو اور بڑی خوبصورت گفتگو حضرت مولانا جاوید رحمانی صاحب فرما رہے سن اللہ تعالیٰ حضرت دے علم و عمل دے اندر عمر دے اندر زور بیان وچ مزید برکت عطا فرمائے آمین بھی کیا چھڑو کنجوس ہو آمین دی کنجوسی نہیں ہونی چاہیے یہ دا مطلب ہے یا اللہ ساڑیاں دعاواں آپ پتا جے نا کئی بندے آمین نال بھی آڈا لا کے بیٹھے جاؤ نہیں جے کہیں دے آمین یہ دا معنی کی ہے یا اللہ ساڑیاں دعاواں بندے سیدھے پہ جانے اگر ہاتھ دل لگاؤ پیار دینا میں جڑی بات عرض کر رہی ہوں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ڈیوٹی لگی امام کائنات علیہ السلام نو کیا جا رہے ہیں مالک کائنات فرما رہے لقد من اللہ علی المؤمنین اذ باس فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِذْ كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اے کائنات دے لوگو میں اپنا سونا رسول تو آٹے والمبوس کیتا ہے پتا جے کا دے واسطے اللہ جی کا دے واسطے فرمایا یتلو علیہم آیات ہی تاکہ انانو کائنات دے لوگانو میرے قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سنائے اللہ تیرا سونا نبی قرآن پڑھ کے سنائے گا اللہ جی بنے گا کی فرمایا وَيُزَكِّيهِمْ لوگاں دا تزکیہ کرے گا قرآن دے نال انہاں دا ظاہر پاک کرے گا قرآن دے نال انہاں دا باطن پاک کرے گا قرآن دے نال انہاں دی نگاہاں پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں سوچاں تے فکراں پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں راتاں پاک کرے گا انہاں دے دن پاک کرے گا انہاں دی تجارت تے معیشت پاک کرے گا قرآن دے نال انہاں دی عبادت تے ریاضت پاک کرے گا قرآن پڑھدا جائے گا دلاں دے زنگ لوندا جائے گا میری سرکار تشریف لے آئے میں قربان جاواں میرے پاک پیغمبر نے قرآن پڑھیا اور انہاں لوگاں نے سنیا جنہاں دے دل پتھراں تو بھی زیادہ سخت سن اور پتہ نہیں تہاڈی کتنی کو توجہ ہے میری بات وال جنہاں دے دل پتھر تو بھی زیادہ سخت نے کملی والے دی زبانی قرآن انہاں لوگاں دے کنی پہ گیا مالک کائنات نے منظر کشی کی تھی فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ ادھر توجہ میرے وال تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ
پھر کہو سبحان اللہ۔ جدو میری سرکار نے قرآن پڑھیا نا، کملی والے محبوب نے قرآن پڑھیا، فرمایا جنہ دے دل پتھراں تو بھی زیادہ سخت سن، نبی پاک دی زبانی قرآن سن کے انہاں دیاں اکھاں ڈل پیاں، انہاں دے دل نرم ہو گئے اور ایمان والے بن گئے۔ پاک پیغمبر دی زبانی قرآن سنے اور کتے میرا مالک انج اعلان کر رہے اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله۔ فرمایا جدو پاک پیغمبر نے قرآن پڑھیا انہاں لوکاں دے دل کھچے چلے آئے، انہاں دیاں کھلڑیاں تے چمڑیاں کھچیاں چلیاں آئیاں، انہاں دے وجود کھچے چلے آئے اللہ دے ذکر ور۔ نبی پاک دی زبانی قرآن سنیا، حضرات قرآن دا انقلاب سبحان اللہ، قرآن پاک دی تاثیر سبحان اللہ۔ آؤ آج بھی قرآن دی برکت او ہوئی ہے، آج بھی قرآن دی تاثیر او ہوئی ہے، آج بھی قرآن دیاں شانہ او ہوئی نے، آج بھی قرآن دیاں رحمتاں، قرآن آج بھی حکیم ہے، قرآن آج بھی شفا ہے۔ تے اسی اجے تک بیمار ہاں، قرآن حکیم ہے، اسی بیمار ہاں، قرآن شفا ہے، اسی مریض ہاں۔ ایدہ مطلب ہے اساں اس شفا نو صحیح معنی اندر اپنایا نہیں، اساں اس شفا نو قبول نہیں کیتا۔ آئیے آج لوگ بڑا گلہ کرنگے قاری صاحب بڑی پریشانی ہے، رمانی صاحب بچے بھی بڑے پریشان نے، بلکہ نافرمان ہو گئے، بے برکتی، کاروبار دن با دن ڈاؤن ہو رہے ہیں اور بیماریاں ودیاں جا رہی ہیں۔ قاری صاحب ہونتے لگ دے بھی کسے نے کچھ کردہ رونا ہے نا، بھئی کی کر دیتا ہے، لگ دے کسے نے کالا اور کسے رنگ دا بھی ہوندہ ہے، ان میں نے تو کوئی نہیں پتا، میں تو کالا ہی سنے، لگ دے کسے کالا جادو کر دیتا ہے، لگ دے کسے تعویز پا دیتے نہیں، لگ دے کسے نے جناب کوئی گنڈا مار دیتیاں نے۔ حضرات بڑیاں عجیب و غریب ساڑیاں یہ جناب توہمات اور ساڑیاں عجیب و غریب بدگمانیاں نے۔ حضرات جے اسی پوچھئے کار چینیاں پریشانیاں، ہاں جی تے قرآن پڑھ دے ہو صبح شام، قرآن پاک دی تلاوت کر دے ہو؟ نہیں جی قاری صاحب اتنا ٹائم ہی کہا، ہمارے پاس اتنا ٹائم ہی نہیں ہوتا۔ صبح صبح ارلی ان دی مارننگ بریک فاسٹ کے بعد بچے جتنے ہیں وہ سکول گوئنگ ہے، سکول گوئنگ بچے، اور بریک فاسٹ ماما راتی بچیاں نو سوان لگیا کہ نہیں پتر جلدی سو جاؤ کیونکہ سویرے اٹھ کے ہائے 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 اس عورت نو اس کرما والی نو دیکھو نصیب مر گئے، نصیب سو گئے، نہ انو فجر دی نماز یاد ہے نہ انو قرآن دی تلاوت دا احساس ہے۔ بیٹا جلدی سو جاؤ صبح اٹھ کے سکول جانا ہے۔ ایسے ہی پتر دا ہاتھ ہوئے گا تے ماں دا گریبان ہوئے گا تے قیامت دا دین ہوئے گا تے رب دی عدالت ہوئے گی۔ پتر کہے گا اللہ میری اماں نے مینوں نماز تے لایا ہی نہیں، میرے باپ نے مینوں نماز تے لگایا ہی نہیں، میرے والدین نے مینوں قرآن دی تلاوت تے لگایا ہی نہیں، ایک دن چھڑ پرا تو مولوی بن کے کی کرنا ہے؟ اے جنہوں مولوی نہیں نہ بنانا اے پھر ڈاکو ہی بنے گا، اے والدین دا نافرمان بنے گا۔ جس بچے کو والدین نماز پہ نہیں لگاتے، قرآن کی تلاوت پہ نہیں لگاتے، اس بچے کی جوانی پہ نافرمانیوں کے گلے نہ کیا کرو۔ بچہ نافرمان ہو گیا، بیٹی نافرمان ہو گئی، اولاد بدتمیزی کرتی ہے، اگر ان کے دل میں اللہ کا ڈر ڈالا ہوتا تو اس اللہ سے ڈرتے ہوئے یہ والدین کا بھی احترام کرتے۔ میں بہت یہاں گلہ نہیں کردا، میں صرف اینا کہنا اللہ دا واسطہ دے کے کہنا میرے اللہ نے مقدران اور ملاقاتاں رکھیاں سن نصیب دے اندر، جی آج ملاقات ہو گئی ہے نا تو ایک ترلا ایس مسافر دا من لینا، اپنے پیچھے ایسی اولاد چھڑ کے جانا، ایسا پتر چھڑ کے جانا، تو آڈی میت
چارپائی دے اتے پئی ہوئے، میت چارپائی تے ہوئے اور جنازے دی امامت واسطے پتر کھڑا ہوئے، جیڑے دل نال پتر نے دعا کرنی ہے نا، جس دل نال پتر نے جنازہ پڑھانا ہے، دنیا تو دنیا دا بڑے تو بڑا عالم پیر مفتی اس دل نال جنازہ نہیں پڑھا سکتا جس جذبے نال پتر نے دعاواں کرنیاں نے، اور اپنے پیچھے اولاد ہو جی چھڈ کے جانا۔ اسی قبر چے پے ہوئیے اے روزانہ 5 واری کہن ربنا اغفر لی والے، اللہ مینوں بھی بخش دے، مینوں نماز دے مصلی تک پہنچان والی میری اماں تے ابا نوں بھی بخش دے، اللہ انہاں دی بھی مغفرت فرما۔ ایسی اولاد چھڈ کے جائیے، یہ میرے اللہ نے موقع دیتا ہے انشاءاللہ، تے کسی کھلے جے وقت چاہواں گے تو انہوں رج کے قرآن بھی سناواں گے، چونکہ گلا بھی متاثر ہے، میں بیان اگے بھی انشاءاللہ کرنا جا کے، بس دعا کریا کر دعا، میرے بزرگاں والی دعا فرمانا میں پڑھدا رہواں، میں پڑھدا رہواں قرآن اللہ، آمین کہو۔ اور بڑیاں برکتاں والی رات ہے، آ کیمرہ لگا ہے نا تواڈے سامنے، تے ایک کیمرہ عرشاں تو بھی لگا ہے تواڈے اوتے، اس ویلے رحمت دیاں نظراں تواڈے اوتے، اللہ ساڈے حال تے رحم فرما دے، اللہ سب دیاں چوڑیاں رحمتاں نال بھر دے۔ فرمانا میں پڑھدا رہواں قرآن اللہ، تیرے ذکر وچ رتب اللسان اللہ، میری پڑھدیاں ہی نکلے، پتہ نہیں نال ہے جے کہ نہیں، پر ساڈی پڑھدیاں ہی نکلے جان اللہ، انشاءاللہ کم بن جائے گا جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ نبھا اللہ، سنگ پاک محمد میرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے، اتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے، میں پڑھدا رہواں قرآن اللہ، تیرے ذکر چ رتب لسان اللہ، میری پڑھتے ہی نکلے، اور ساڑی پڑھتے ہی نکلے جان اللہ، ملے پاک نبی دا بیڑائے، میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرائے، اتھوں نظر بچا کے تر چلیے اگے سفر لمیرا ہے۔ اللہ میری حاضری نو قبول فرمائے، تواڈی تشریف آوری نو اللہ قبول فرمائے، انشاءاللہ حضرت دعا فرمان گے، تفصیلی دعا کر کے چلو جی دعا کرو۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى، اللہم بارک فی ایماننا واعمالنا، اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ یا اللہ کریم ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ سانو معاف کر دے، اللہ ساڑھے گناہ نو معاف فرما، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا فاعف عنا فاعف عنا، یا اللہ معاف فرما دے، اللہ سب دیاں چوڑیاں اپنی رحمتاں نال بھر دے، اللہ تمام دیاں نیک مراداں پوریاں فرما، یا اللہ سب دیاں دعاواں قبول فرما، اللہ ساڑے روزے ساڑیاں نمازاں قبول فرما، یا اللہ سستیاں کوتاہیاں تو درگزر فرما، یا اللہ سانو لیلۃ القدر دا اجر و ثواب نصیب فرما، اللہ ساڑے حال تے رحم فرما، یا اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما، یا اللہ بے روزگاراں نو رزق حلال نصیب فرما، یا اللہ دکھیاں دے دکھ دور کر دے، یا اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما، یا اللہ رمضان دیاں بہاراں بڑی جلدی ساڑھے تو رخصت ہون والیاں نے، اللہ انہاں بقیہ ایام دے اندر ساڑھی جنت پکی کر دے،
اللہ ساڑی جنت دا ٹکٹ جاری کر دے. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله